بہت صلوات سلام نبی تے آل سنے اصحاباں خاص خواص عزیزاں چاراں یار کبا رہباباں سب تھیں اول بعد نبیاں صدیقاں وچ اکبر ابو بکر بن ابی قحافہ نائب جائے پیمبر عمر خطاب خلیفہ ثانی او فاروق پیارا جس دی تیغ عدالت والی کیتا ظلم نیارا ذوالنورین کرم دا پورا ہے عثمان حقانی حلم حیا غنا سخاؤں اور نہ اس دا ثانی چوتھا زوج بطول بہادر بو طالب گھر جایا اسد اللہ الغالب غازی علی جو علی پایا حسن حسین دو صاحب زادے شاہ بہشت جوانا زہرا بنت نبی دے جائے انا وڈیریاں شاناں حب نبی دی آل صحابہ ہے تاثیر ایمانو منکر مل گیا لے دوزخ جان دیوار جہانو جنہاں دلاں وچ غیظ صحابہ حیف تنہائی مانے او مصداق یغید بہم دے بھاویں کسے زمانے او مصداق یغید بہم دے بھاویں کسے زمانے